بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہم رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار نبی پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطہ حضرات عزیز وقار اللہ سبحانہ و تعالی اس کائنات اندر کم و پیش 1,24,000 انبیاء نو مبعوث فرمائے اور ہر نبی دے ذمے ڈیوٹیاں لگائیاں کہ میرے نبیوں تسا دنیا والے اے جا کے پیغام سنانے دنیا والے اے دسنے کہ ساری کائنات دا داتا ساری کائنات دا غوث اعظم ساری کائنات دا دستگیر اور ساری کائنات دا علا کل شیء قدیر ہے تو صرف اور صرف عرشہ والی ذات اللہ دا اے پیغام اللہ دا اے آرڈر ہر پیغمبر دنیا والیاں نو سناندہ رہا اللہ دا ہر رسول دنیا والیاں نو اے پیغام توحید سناندہ رہا لیکن جدو نبی آکے لوگاں نو اے پیغام توحید سنان دینا تے کفر دے ہرمن چے اگ لگ جاندی کہن لگے ایک الہ ایک داتا ایک مشکل کشا ایک بگڑیاں بنان والا ایک غنج بخش
ایک رنج بخش، ایک غریب نواز، ایک ساری کائنات نو پالن والا، ایک کس طرح ہو سکتا ہے؟ کہنے لگے سارا کچھ برداشت لیکن عداوت توحید برداشت نہیں۔ پھر بھی کائنات کے لوگوں، اللہ دے آن والے پیغمبر اور رسول اور انہاں دے منن والے، انہاں نے کائنات کے لوگاں دیا تکلیفاں، لوگاں دے تانے اور لوگاں دا پریشان کرنا برداشت کر لیا، لیکن رب دی توحید سنانی چھڈی، رب دی توحید سنانی نہیں چھڈی۔ آؤ کائنات کے لوگوں، اللہ دے پیغمبران نے آ کے لوگاں نو کی پیغام دیتا۔ ویسے تو اس کائنات دے اندر ایسے نبی بھی آئے جنہ دے امتی 100 نے، کئی ایسے نبی بھی آئے جنہ دے امتی 50 نے، کئی ایسے نبی بھی آئے نے جنہ دے امتی 2 نے، کئی ایسے اللہ دے پیغمبر بھی دنیا اندر آئے جنہ دا ایک کوئی امتی ہے، اور کئی ایسے پیغمبر بھی دنیا اندر آئے جنہ دا امتی ہے ہی کوئی نہیں، لیکن پھر بھی اللہ دے پیغمبرہ نے، اللہ دے رسولہ نے اے توحید والا پیغام سنانا نہیں چھڑیا۔ اب دیکھو ایک جوڑی آئی اللہ دے پیغمبرہ دی دنیا تے، آ کے لوگاں نو رب دی توحید سنائی، اللہ دی توحید دا علم بلند کیتا، لوگاں نو دسیا لوگوں در در تے اپنا سر جھکان والے ہو اور در در تے کھے کھان والے ہو، ایک کچھ نہیں کر سکتے، رازق ساری کائنات دا مالک ہے، داتا ساری کائنات دا اللہ ہے، تے کفر دے ہرمن چے لگ گئی اگ، کہنے لگے اے کم سانو وارا نہیں، اے توحید سانو وارا نہیں۔ تو کائنات جو لوگوں، اللہ دے آن والے پیغمبر، اللہ دے بھیجے ہوئے رسول، اللہ دے بھیجے ہوئے پیغمبر جدوں دنیا تے آ کے لوگاں نو رب دی توحید دا پیغام سنایا، آ کے کیا ایک الہ نو من لو، ایک داتا نو من لو، پڑھ لو قول لا الہ الا اللہ تفلحون، ایک الہ نو من لو، ایک داتا نو تے مشکل کشا نو من لو، کہنے لگے اے دعوت سانو گوارا نہیں ہے۔ پھر کائنات جو لوگ اینا بد نصیباں بے نصیباں نے، اینا اللہ دے پیغمبرانو، اللہ دے رسولانو مارن دے منصوبے بنا لے، قتل کرن دے پروگرام بنا لے، اینا ظالمان کیا ہے، اے آکے سانو رب دی توحید دس دینے، اے آکے کہندے نے ایک اعلان من لو، اور کتاب و سنت دی کانفرنس دے اندر آن والے اور اسلام دے ٹھیکیدار، اور ذرا محبت دے نال سماعت فرما دے جانا، سانو تے اسلام واسطے، دین واسطے، قرآن واسطے کوئی مشکل آ جائے، پریشانی آ جائے، اسی کہنے اسی تے نمازاں بھی پڑھنے آئے، قرآن بھی پڑھنے آئے، پھر بھی اللہ نے دکھ ساڑھے واسطے رکھے نے۔ ویکھیا جے اللہ دے پیغمبر آئے نے، اللہ دے رسول آئے نے، انہاں نے آکے لوگاں نو رب دی توحید سنائی، آکے رب دے اللہ اکبر الہ اللہ رب العالمین دی توحید سنائی، انہاں نے نبیاں دے قتل کرم دے پروگرام بنائے، منصوبے بنا لینے نہ، تے کسے اللہ والے نو پتہ لگے آئے کہ میری قوم دے بد نصیبانے اللہ دے نبیاں نو قتل کرم دے منصوبے بنا لینے، پروگرام بنا لینے، اے دوڑیا آیا، نسیا آیا، اور ستوں کی والے ہو، اے اللہ دے نبیاں دی خاطر دوڑن والا، نسن والا، رب دے قرآن دی خاطر اور اسلام دی خاطر، دین دی خاطر، اللہ دے پیغمبران دی خاطر نسیا، تے رب العالمین نو اندہ نسنا اینا پسند آیا ہے، اللہ نے رہندی دنیا تک قرآن بنا دیتا ہے، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ قرآن سنن نو جی کر دے،
اللہ قرآن نال سچی محبت نصیب فرما دے. فرمایا وجاء من اقصل مدینۃ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون. اے اللہ والا گھڑی بڑا جہا آیا ہے آ کے اپنی قوم نو کہندا ہے اے میری قوم انہاں نبیاں نو ختم کرن دے منصوبے کیوں بنائے نے؟ انہاں نبیاں نو مارن دے منصوبے تساں کیوں بنائے نے؟ حالانکہ اے جیڑی تانوں دعوت دیندے نے تواڈے کولوں محنت وی نہیں منگ دے مزدوریاں وی نہیں منگ دے تواڈے کولوں آ کے روپیہ پیسہ وی نہیں منگ دے پھر تساں کیوں انہاں نبیاں نو قتل کرن دے منصوبے بنائے ہوئے نے نا؟ آؤ کائنات دے لوگو اے بد نصیب قوم والے کہن لگے اللہ دے نبیاں نال تے بعد اندروں ویکھی جائے گی اے انہاں دا حمیتی اٹھیا انہاں دی سیڈ کٹن والا اٹھیا پہلے اینو تے پھڑو نا اندے نال تے دو ہاتھ کھریے اندے نال تے نپڑ لئیے. اللہ دے نبیاں نال بعد اندروں ویکھی جائے گے انہاں ظالماں بے نصیباں نے اس اللہ والے نو پھڑ لیا نبیاں دی سیڈ کٹن والے نو پھڑ لیا اللہ دے نبیاں دی حمایت کرن والے نو پھڑ لیا اس اللہ والے نو جوان نو پکڑ کے مارنا شروع کر دیندے نے کٹنا شروع کر دیندے نے اینا مار دینے اینا کٹ دینے کہ اینا انگ انگ زخمی ہو جاندہ ہے اور اینو زمین دے اوپر لٹا لیندے نے اور ایتھے ہی بس نہیں ستو کی والے اے بد نصیب قوم والے اس اللہ والے نو زمین دے اوپر لٹا کے کئی ایسے بدبخت بھی ہے سن جیڑے اس اللہ والے دے پیڑ دے اوپر چڑھ جاندے نے اور پیڑ دے اوپر چڑھ کے نچنا کھدنا شروع کر دیندے نے اس اللہ والے دیا پیٹ دیا انٹڑیاں پخانے دے راستے بار آ جاندیاں نے نا. کائنات دے لوگوں قصہ مختصر اے اللہ والا نوجوان بندہ انج کر کے جام شہادت نوش کر گیا اینی جان روح نکل کے پرواز کر گئی ہے نا. رب العالمین فرماندے نے او میری توحید دی خاطر مارا خان والے آئے میری ربوبیت دی خاطر مارا خان والے آئے میری یکتائی دی خاطر مارا خان والے آئے میری شہنشاہی دی خاطر مارا خان والے آئے میری بادشاہی دی خاطر مارا خان والے آئے. اللہ سبحانہ وتعالی فرماندے نے کہ لا دخل الجنہ سبحان اللہ لا دخل الجنہ. او میرے بندے آئے تو میری توحید دی خاطر مارا کھا دیا نے تو میرے نبیان دی خاطر مارا کھا دیا نے میرے نبی دی رسالت دی خاطر مارا کھا دیا نے. اللہ فرمان دے لے او میرے نوجوان میں تیرے واسطے جنت دے باغات آلات کر چھڑے تیرے نام جنت دے باغات آلات کر چھڑے نے. آؤ کائنات والے دنیا اندر زندگیاں بسر کرنے والے پریشان نہ ہویا جے کتھوں مولوی آگے ہے جلدی جان نہیں چھڑ دائے مہتے سنن واسطے جلسہ آیا سے لیکن کاری عمر فروغ ربانی صاحب دی محبت پاروں میں انکار نہیں کر سکے آئے میں نو 14 منٹ ملے نے 12 منٹاں دے اندر انشاءاللہ اپنی بات ختم کرنے والا ہے. میں او مولوی نہیں جنہوں سبیکر لب جائے تے جاری نہیں چھڑ دے او ذرا محبت نال سماعت فرماندے جانا ہے. کائنات دے لوگوں دنیا اندر زندگیاں بسر کرنے والا اللہ اکبر کبیرہ تے اے جڑا اللہ والا توحید دی خاطر اپنی جان دے نظرانے پیش کر کے الہ العالمین دی دربار عالیہ دے اندر پہنچ گیا تے جا کے
اللہ نو کی کہتا اللہ کاش دنیا والیاں پتہ لگ جائے، اللہ دنیا والیاں اس بات دا علم ہو جائے۔ اہلا و سہلا مرحبا، اہلا و سہلا مرحبا۔ حضرت مولانا ادریس ثاقب صاحب حافظہ اللہ تعالی جو شیخ الحدیث نے الحمدللہ مسجد اندر تشریف لے آ چکے نے، اسی انتظامیہ طرف اور جتنے دوست بزرگ مسجد اندر بیٹھے نے کتاب و سنت کانفرنس دے اندر تشریف لے کے آئے نے، اسی حضرت مولانا فضیلت الشیخ حافظ ادریس ثاقب صاحب نو دل دیاں اٹھاں کرائیاں تو خوش آمدید کہنے ہیں۔ آؤ کائنات دے لوگو علماء آنا شروع ہو گئے نے، میں نو دے تسی سن دے ہی رہے ہو 5-6 سال، آخری گلہ تے اس تو بعد میں اپنی اختبات نو ختم کرنا ہے۔ فرمایا کائنات دے لوگو اے بندہ جڑا رب دی توحید دی خاطر نبیاں دی خاطر اپنی جان دے نذرانے پیش کر کے اللہ دے دربار تے واپس گیا، جا کے اللہ دے سامنے التجا کردہ مالکہ ہے کاش دنیا والے انو پتہ لگ جائے تُشا میں نو مارے ہے، تُشا میں نو کٹیا، تُشا میں نو لہو لحان کر دیتا ہے، تُشا میں نو رب دی توحید دی خاطر اینا مارے ہے، میرے جسم دا انگ انگ زخمی ہو گیا ہے، میرے جسم لہو لحان ہو گیا ہے۔ او کہندہ اللہ کاش اینا لوکانو پتہ لگ جائے میرے نال اللہ نے تو آڈے والا معاملہ نہیں کیتا ہے، اللہ نے میں نو توحید دی پارو اور نبیان دی خاطر میرے سارے گناہ معاف فرما کے میں نو جنت دا داخلہ نصیب کر دیتا ہے۔ آؤ کائنات والے ہو دین دی خاطر اسلام دی خاطر اور کتاب و سنت کانفرنس دے اندر آن والے ہو کتاب و سنت دی خاطر جے پریشانیاں آ جائیں، کوئی دکھ آ جائے، کوئی پریشانی آ جائے، پریشان نہ ہویا کرو بلکہ اللہ دی رضا سے راضی رہا کرو۔ وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ترجمہ سنو تو اللہ اکبر میرا سلام ہے۔ دنیا اندر تنگی دے تے خاص پیارے یاران، اور دنیا اندر تنگی دے تے خاص پیارے یاران، کافر ظالم فاسق فاجر لٹ دل موج بہاران، حضرت آدم کٹ بہشتوں 40 سال روایا، نو نبی نے ویکھو یارو، نو نبی نے ویکھو یارو کنا دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائی سرے اتے راکھے آری، ایوب دے تن پائی بیماری، ایوب دے تن پائی بیماری، کیر مصیبت پاری، اور تیسرا کیسر رب دے دشمن، اور کسرا کیسر رب دے دشمن، عیش کرن من باندے میرے آقا پاکے اکولو، میرے نبی پاکے اکولو پتھر پیٹ بناندے۔ وآخر دعوانا علی اللہم زد فزد بارک اللہ فی صحت۔ احسن میرے فاضل بھائی قاری کاشف سلمان ربانی صاحب، میں انہاں دا شکریہ ادا کرنا
کہ انہوں نے ساڑھے کہنتے وقت دیتا ہے اللہ انہوں دا سنانا توڑا مل کے بیٹھ کے سننا اپنی بارگاہ وچ قبول فرمائے